چلو این عشق دی جدوں اذان ہوئی سیاں پچھتیاں کون امام آہا تھوڑی اچھا این عشق دی جدوں اذان ہوئی سیاں پچھتیاں کون امام آہا نہ لو قلم نہ عرش کرسی نہ زمین تے نہ آسمان آہا نہ مسجد ممبر نہ مکہ معظمہ نہ کفر تے نہ اسلام آہا ایدی حیدرہ عشق دے ہتھ گانا ادو عشق دا عشق امام آہا این غرق تھی فرق نہیں برکا ہا وچ بار فساد سہیلیوں نی ہادی قہر دی لہر تھی بار آیا بخشی اجر مراد سہیلیوں نی اج وچ جہان پردھان ہوئی کیتی یار امداد سہیلیوں نی قاسم علی اجاڑ ہا میرے خالد من نے دیکھو کیتا یار آباد سہیلیوں نی آگا الف اللہ دے عرش اتے جوڑے سنج خلائی مصطفیٰ ڈٹھا نالے کھلا حضور سی عرش اتے طرح طرح دا ہوندا اوپا ڈٹھا خوشی نال حوراں تے غلام سارے پردہ اللہ وی صلی اللہ ڈٹھا حافظ یاد میں عرش عظیم اتے پوجا کردا ہوئی خود خدا ڈٹھا پڑھو آگا پڑھو کوئی اور بس بس تو یہ ہمارے دادا ابو ہیں ہمارے چینل کرما وارا الیکٹرک ان کو ضرور سبسکرائب کریں لائک کریں دوستوں کے ساتھ شیئر کریں اور ہمارے ویڈیو کو سب سے زیادہ شیئر کریں اور ابا جی میرے سیدھا منڈ میں